میں چلو تھوڑے جے میں ہور تواڈے سامنے ایک ہور حوالے نال گزارش کرنا جڑے بندے رسول معظم دے دور وچ جی جڑے ویل رسول نے قولوا لا الہ الا اللہ دا درس مکے دی سرزمین تے دتا تے جڑے بندے اس ویلے زندہ ہان تو انہاں نبی دے آکھے لگ کے لا الہ الا اللہ پڑھ لیا. اگر اعلان نبوت نہیں تے مصطفیٰ دے آکھے لگ کے لا الہ الا اللہ پڑھے وہ بندے مر گئے. انہاں کو قبر وچ رسول دی رسالت دا نہیں پوچھیا وینا, انہاں کو صرف توحید دا سوال. پھر نبی نے اعلان نبوت کیتا, جنہ بندے نبی دے آکھے لگ کے ایتھوں محمد رسول اللہ پڑھیا. اگر وہ بندے محمد رسول اللہ پڑھ کے قبلہ مر گئے انہاں کو قبر وچ دوویں چیزاں پوچھیے وینیاں, ایک توحید دوجی رسالت. یہ سلسلہ چلدا آیا آکام جی این جاری ہوندے آئے تے نازل ہوندے آئے. نماز دا حکم ہویا, روزے دا حکم ہویا, حج دا حکم ہویا. اے جیڑے جیڑے دور وچ جیڑا جیڑا حکم نازل ہوندا گئے تے جیڑے بندے اس دور وچ موجود ہان او جس حکم تک زندہ رہن اودے کولو اس حکم تک پوچھیا وینا. تے جیڑے بندے خم غدیر آخری حج تو فارغ ہو کے سلطان الانبیاء نے پلان دا ممبر بنا کے جی سلطان الانبیاء نے جی نبیوں دے سردار نبی نے وما ینطق الہوا دے مصداق رسول نے پلان دا ممبر بنا کے 3.5 گھنٹے دے خطاب دے بعد علی دا ہاتھ بلند کر کے فرمایا من قلت مولا ہو فہذا علی مولا. انہاں بنیا کولو پوچھیا وینے توحید کیویں منی ہے, رسالت کیویں قائل ہے تے علی دی ولایت کیویں قائل. وہی نعرہ انجے مرندہ جو تو سمارے ہے, وہی مقبول تو اڈی مجلس ہے جیڈی محبت نال تو سا نعرے پہ مار دے ہو بیڑی آلے نالے تا دیگر دا ٹھیم تے مالک تو انسید دے وے سا سلامتی ہوئے. توجہ ہے میرے پاس سے جی, نراز تا نہیں بیٹھے, مالک صحت و سلامتی دے وے. اچھا پھر چلو ایک اور میں گال تو اڈے نال کران. توحید دا قائل ہے مگر توحید دا عقیدہ عجیب ہے. یعنی اللہ نے منیا سا لا الہ الا اللہ کے لا الہ الا اللہ دا قائل ہوئے. اے لا الہ الا اللہ دا قائل ہو کے تے ذہن چ رکھ دے میدان محشر چ نفس و نفسی دی پکار چ اللہ سونے دی کرسی تے بانے. ایک صلوات خندہ پیشانی نالی اللہم صلی علی محمد و آل محمد واجل فرجال. توجہ ہے جی, میں گزارش کی تھی توحید دا قائل ہے لا الہ الا اللہ ایتھو زبان تو جاری کیتے مگر اللہ دے بارے چ عقیدہ رکھ دے جو میدان محشر چ اللہ سونے دی کرسی تے بیٹھ سی. تھوڑے کے خیال نجات ہے؟ وہ جتنا پتہ ہے اتنا تو سیر حلا ہو. میں گزارش کی تھی بجیڑا اللہ نہ وڈے چودھری نال رلیندہ کھڑے تے سونے دی کرسی تے باہی کھڑے, جیڑا جسم و جسمانیت دا قائل ہے, جیڑا اللہ نے اے نہیں مندہ جو کائنات بغیر بدن دے موجود ہے, اس تے سونے دی کرسی دے بہایا. سونے دی کرسی جیڑی لمحی ہو سی بھاوی دا مربع اینج پھیلی ہوئے, دا مربع اینج پھیلی ہوئے, اتے بھاوی جیڑا وڈا خدا بہاوے جیڑ ویلے دا عقیدہ توحید دے بارے چ باطل ہے. ادا لا الہ الا اللہ پڑھنا قابل قبول. اگے پڑھے اس محمد رسول اللہ مصطفیٰ دی رسالت دا قائل ہے, لیکن مصطفیٰ وڈے بھرا نال رلیندے. ہاں جی کئی بندے آدھیں ساڑھے جیسے یہ جویں ایسا آیا ہیں جی مصطفیٰ ہے, جویں ایسا کھاندے ہیں جی مصطفیٰ کھاندے, جویں ایسا بولندے ہیں جی مصطفیٰ بولندے. یا اگر اس اپنے نال نسبت دیتی ہے مصطفیٰ جیسے نبین جس نے اللہ عالمین رحمت بنا کے بھیجی ہے, اگر عالمین دی کلی رحمت نو اپنے نال نسبت دیتی کھڑے تو اٹھے کے خیال ہے بخشیا ویسی گلاں کچھ کوڑیاں کچھ مٹھیاں چونکہ موت دا موضوع میں چھیڑیے. ہاں جی ایدے چ کس ویلے مٹھی آویندی کس ویلے کوڑی آویندی. ان کوشش ہوندی ہے جیڑا سیانا حکیم ہوئے
وہ کوڑی پھکی کیپسولاں بند کر کے دیندا ہے تاکہ پیٹ دے اندر ون کے اثر وکھاوے منہ دا ذائقہ نہ بدلے تے میں کوشش تے کرداں بتوان یا رسول حیدری ایک بندہ علی ولی اللہ دا اقرار کردہ ہے ایک تو زبان تو سرکار دی ولایت دا کلمہ پڑھے اور علی امیر المومنین دے بارے عقیدہ عجیب دیا رکھ دے جویں علی اللہ بنا کے جہان تے بھیجیے میں پروفیسر صاحب جیڑا نتیجہ بیان کرنا چاہنا میں دو قسم دے بندے اس کائنات جہان جتنے کلمہ پڑھنا لیں ذکی صاحب میں دو قسم دے بندے بنائیں میں ایک نو آکھے با آل محمد دا منکر ہے تے دوجے نہ آکھے آل محمد دا محب ہے یہ جڑا منکر ہے وہ ہور بندے جڑا محب ہے وہ ہور بندے سڑک آئی بہڑی تے سفر پہ کر دے این بس تے ایک آل محمد دے منن والا ایک آل محمد دا منکر تے جمپ لگا نا بس نو تے جڑا محب آئی اس آکھیا یا علی مدد وہ جڑا منکر آئی وہ دے متھے تے وٹ پیا اس آکھیا ایڈا جمپ نہیں لگا اے جیڈی یا علی مدد آکھی اس آکھیا تو جمپ نو چھاڑ تیرا تے پتہ لگے تو کی ہے وہ جنہی فرمائی سن تیرا تے پتہ لگے تو اس آکھیا میرے چھاڑ تو علی مندے اس آکھیا مندہ اس آکھیا حضور دی حدیث ہے بجیڑا علی مننے وہ جنتی ہے اس آکھیا کوئی شک ہے اس آکھیا اگر شک نہیں تے میں تے پاک کے تو جنتی نہیں اس آکھیا کیوں اس آکھیا حضور دی حدیث ہے بجیڑا جنتی ہے وہ تے پتہ نہیں چو جنت دی خوشبو آندی ہے تے میں تے کافی دیر دا تیرے نال سفر پہ کردہ تیرے پتہ نہیں چو میں نے خوشبو نہیں آئی اس منکر نو منن والے آکھے اے گل رسول دی سچی ہے اگلی حدیث تو نہیں پڑھی نبی فرمایا جڑا علی دا منکر ہے وہ جنت ویڑا دور دی گل ہے خوشبو بھی نہیں سونگ سنگ انہا 14 دی ولا جنت دا سبب یا زندگی در انہا 14 دی ولا جنت دا سبب یہ نماز و روزہ تیرے تے واجب دی چھٹی نہیں کوئی آکھے تو آپ پٹڑیو لت ہوئے اس تیری کے رہنمائی کرنی نماز روزے دی چھٹی نہیں یہ واجبات ہی چوئیں مگر جنت نماز روزے دا بدل نہیں چونکہ قبر اس سارے ہیں تو پہلا جیڑا سوال ہے وہ نماز روزے دا نہیں قبر اس سب تو پہلا سوال ہے من ربوں کا تیرا رب کون ہے ایک قبر اس پہلا سوال علماء دی موجودگی پڑھے لکھے احباب دی موجودگی گزارش پہ کردہ میں ایک لفظ دا ضامنہ کسا تصدیق چاہی دیو ہوئے کسا تے میرا کام میں کرنا چونکہ میں پڑھدا کھلا کسا نے اعتراض ہوئے میرے کو لو پوچھو میرے تو بعد آلے پڑھنا لے نہ پوچھو جو مظہر شرازی ہے پڑھے تے کتھو پڑھے سے میرے جملے تے اعتراض ہوئے تے میرے کو لو پوچھنا ہے میں تصدیق کرے سا منبر دی عظمتی کا سمیں قبر پہلا سوال توحید ہے نہ ہوئے میں اپنی گردن نہ خون لکھ دینا کسا گول چوک تی گولی مار جھلن آستہ تے یاران توحید دا قبر سوال ہے تے آخرت علی دی ولایت دا سوال ہے علی امیر المومنین دی ولایت واقفوہم منہم مسئولون انہاں روکو انہاں دیتے حالہ ایک سوال باقی ہے وہ سوال نماز روزے دا نہیں وہ سوال توحید و رسالت دا نہیں وہ سوال ولایت علی ابن ابی طالب دے اگر یہ ولایت آلے پرچچ پاس ہے تو جنت ہے تو یہ ولایت آلے پرچچ پاس نہیں ایک کربلا دی جنگ بھی نماز روزے دی جنگ نہیں علامہ محمد حسین صدر اللہ فاضل لکھنوی انہیں جملے لکھن میں اناکھی نال پڑھے سادات و مومنین جڑی میں گزارش پہ کردہ انہیں جملے لکھن بکربلا دے میدان نماز روزہ جی اگر نماز روزے دی جنگ آئی تو پہلے ویکھو بیعت نماز دی منگی آئی یزید امام کلو بیعت کیڑی شاید دی منگی سے پھر رسول دے پتر انہاں نے آکھیا میں نانے دا دین بدلے نانے دی شریعت بدلی کیڑی شاید میں منکر ہویا کیڑی شاید میں بدلی ہے تے کیوں مرین دے ہو انہاں آکھیا تیرا جرم ہے جو تو علی دا پتر ہے
اور مقتل پڑھو تو مقتل ہی مل جائے بھئی جس نو بھی سڑے انہاں دی اکثریت آئی بھئی اعلان کیتا گیا جنہ علی تو بدلے لینے ہوئے کربلا دے میدان چلی دے پتر نال جنگے اکثریت بندے ایسے کربلا چاہے جڑے علی تو بدلہ لے وناستے ہیں رسول دے پتر نو بھی نہ یزید دی فوج نے یک زبان ہو کے آکھے اسا تیرے مقابلے چس واسطے آیا مرین دیتا ہے اس واسطے آیا جو تو علی دا پتر ہے کربلا تو نبی دیاں دھیاں دے بھیرا مارے گئے پتر مارے گئے مہمان مارے گئے قیدی ہو کے لاشا کولو گزاریاں گئیاں پڑھنا لے پڑھ دین انج گزریاں جو لگ دے کو جنان اگر انج گزاریاں وینیاں تے کپڑیاں دی رنگت نہ بدل ونجے پڑھنا لے پڑھ دین نا بھائی انج گزریاں جو لگ دے نا نہیں اگر انج گزاریاں وینیاں پھر کپڑیاں دی رنگت جی سادات و مومنین نہ بدلیا انہا نبی دیاں دھیاں دے ہاتھ پسے گردن بدے بے پلانے اٹھا تے سوار کیتا شہر بے شہر شیعہ سنی سادات و مومنین انہا نبی دیاں دھیاں پھر آئیاں یہ جڑیاں گلاں بنیاں دے دل چان سوق الحمیدیہ بازار حمیدیہ چ شیعہ سنی سادات و مومنین و گلاں سامنے آئیاں جڑ ویلے سوق الحمیدیہ چوں قیدیاں دا قافلہ گزریے جڑیاں فاشا عورتاں مکانہ نیاں چھتا تے آئیں ایک دوجہ دو ڈے کیا دیاں ہر کین پتھر نہیں مارنا اس نو مارنا ہے جڑی علی دی تھی شیعہ سنی سادات و مومنین 53 گھن کے گئی 3 لے کے ولی جوان گھن کے گئی ضعیف لے کے ولی اپنی نسل مکا کے بھرا دی نسل بچا کے والا علی دی لٹی ہوئی تھی بس قریب تو وین کر داں زیادہ پڑ گیا شیعہ سنی سادات و مومنین قافلہ رکیا بشیر مدینہ نے گلیاں اعلان کیتا ہر کہیں اعلان سنے جویں اس اعلان دا اثر نواب کربلا دی 8 سال دی مریضہ دھی دے جگر تے ہویا ان کہیں جگر تے اثر نہیں ہوئے 2 آسات ٹر دی آئی مظلوم دی مریضہ دھی میری آقازادی تلیاں ٹیک کے زمین تو اٹھے دادی دے نیڑے آکے دن دادی میرے سجن واللہ ہیں کہیں ڈسی آئی مدینہ نیاں گلیاں چیلان کرنا لے اعلان ودہ کر دے مدینہ دے وسنیکو مدینہ وسن دے لیک نہیں ریا مدینہ دے سردار اجڑ کے واللہ ہے شیعہ سنی سادات و مومنین میری آقازادی کنیزہ بنائیاں مدینہ دے بار پہلا قدم آئے کنیز سامنے آگیا دی حسین رکوائیں تیرے راہ تے کوئی غیر محرم بیٹھے میں نے اجازت دے اٹھ دے قدم رک گئے یہ میری حسین دی کنیز ٹر دی اتھے آئیے جتے تیرے میرا چوتھا امام رات بیٹھے رہن دے این سامنے کانڈ پچھے کھلو کے منت کر کے آدیے مسافر اللہ راسی پردیسی راہ چھوڑ دے پتہ نہیں تو اڈی ہائے نکل سی یا میرا منہ تک سو جڑ ویلے آکے نا راہ چھوڑ دے باکر دے بابے آہستہ پوچھیا راہ جو چھوڑے نہیں ہے اس دی کوئی وجہ ہے حسین دی کنیز آدھی ہے جائیں گزر کرنا ہے شکل چ بطول ہے حسین دی پردہ دار تستالی دھیے ہائے کرو توڑی مرضی ہے ماتم کرو توڑی مرضی ہے شیعہ سنی سادات و مومنین میرے امام دی آواز آئیے نے اٹھا میریاں ڈھیر ساریاں مجبوریاں لے جے دی نرمی ڈٹھی ہے سامنے آئیے جو میں جھنک ڈے کو اٹھاواں قدیمی ازادار ہو جو ویل جھنک ڈے ون دے رات دا کیتے اس تے رات لڑ دی ڈٹھی ہے این رات تے نگاہ پئی اس تے ہاتھ جڑ گئے ہاتھ جوڑ کے تے منت کر کے آدھی اللہ دی کائنات دا پہلا مرد تو ہیں جدے سامنے میں مظلوم دی دھی دی کنیز ہاتھ بھی جڑے نیاں ہاتھ جوڑ کے تیری منت بھی کر دیاں اٹھیں بعد پہلے دس تیری اکھاں دی رات دس دیئے مریض ہیں سیدہ دے سچ سناتے ہی میں مریض ہاں حقل دے کیا دیئے تیری برز دنا سیدہ دے غیرت کتھو لگی ہے سیدہ دے بازار شام کیویں لگی ہے سیدہ دے اس ویلے لگی ہے جدہ 80,000 بدماش نچدہ ہا میریاں پردہ دار پھوپیاں ٹردیاں تے جہن پونیاں تے جہن پونیاں بدماش ہس ہس کے آدیں جڑی نہیں ٹور سکدی باغی دی بہن پہ آندی میرا جگر پھٹ گئے میری اکھاں جو رات لڑ پئی منت کر کے آدھی مہربانی کر جتنا مجبور ہے زمین چھوڑ میرے آقا اٹھن ماں کردہ بابا پتہ نہیں کتنا مجبور ہے بہ گئی ہے
ول اٹھے ول بہ گئے دو واری اٹھتا تے باندھا سکی بہن ڈٹھے جڑے بہناں دے وراہ بیٹھے ہو بہن دی نگاہ پئی ہے میری آقا زادی چادر دے لڑ دا اشارہ کر کے آتی ہے والا جے میں بیٹھا رہن لے کنیز واپس آئیے سائن دے گالچ بہی پا کے آتی ہے مرشد آدھی کیوں نہیں بھی اٹھا من دیتا میری آقا زادی فرمائی دیئے تے غور نہیں کیتا جڑ ویلے اٹھدا تے باندھے میں نے سگواں سجاد لگ رہے ساڑھے بیڑے دی زینت سجاد لگ رہے میری پیو دے پاک دا وارے سجاد اللہ روتی آنکھوں سے